الرحمن الرحیم۔ اذان سن لینا، بعد میں انشاءاللہ شروع کرتے ہیں۔ الذین اصطفیٰ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ لا اسألكم عليه اجرا الا المودة في القربى انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ سب کہتے ہیں صلی اللہ۔ حقیقی آل محمد سے پیار یہی ہے کہ جب ان کا نام آئے تو درود پاک پڑھا کرے، اور یہ محمد و آل محمد پہ درود پڑھنا کوئی عام بات نہیں ہے۔ نماز خالص اللہ کے لیے ہے، اور اس میں جس ہستی کا ذکر آ جائے وہ بھی عام نہیں رہتی، وہ خاص ہو جاتی ہے۔ اولا درجے کی عبادت نماز ہے، تو سن لیں ذرا دھیان سے۔ نماز میں آتا اللہم صلی علی محمد وعلا، تو جب نماز میں آتا ہے تو یہ تو جلسہ ہے، تو یہ تو شہدائے کربلا کا جناب جی ایک پیغام ہے، اور آپ آل محمد کو خراج تحسین پیش کرنے کے لیے یہاں بیٹھے ہیں۔ اور ایک جملہ نوٹ کر لیں، یزید تھا اور حسین ہے، یہی کربلا کی مختصر سی کہانی ہے۔ 1400 سال گزر گئے، حسین کو مٹانے والوں کی قبروں کے نشان مٹ گئے۔ حسین کل بھی زندہ باد تھا، حسین آج بھی زندہ باد ہے۔ یہ سبھی آل محمد کے چوکیدار بیٹھے ہیں۔ ہر دوبارہ میں پڑھوں گا تو ذرا آواز آئے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ حنین میں بلند ہے رتبہ حسین کا، زمین سے لے کے عرش تک شہرا حسین کا، اور بے مثل ہے جہان میں، بے مثل ہے جہان میں نانا حسین کا، بے مثل ہے جہان میں کنبہ حسین کا، کیونکہ سلطان دو جہان ہے نانا حسین کا۔
خدا دا واسطہ میں برملا کہاں گا جتھے آل بیت دا ذکر کرنا ہے اوتھے حضور دا بھی اس طرح ذکر کر، جتھے حسین دا ذکر کرنا ہے اوتھے امام حسن دا بھی ذکر کر، جتھے زہرا پاک دا ذکر کرنا ہے اوتھے حضور دیاں بیویاں دا بھی ذکر کر، جتھے اصحاب نبی دا ذکر کرنا ہے اوتھے آل بیت دا بھی ذکر کر، جتھے شان رسول دا ذکر کرنا ہے اوتھے اصحاب نبی آل بیت توحید دا ذکر کر، جتھے آل رسول دا شان بیان کرنا ہے اوتھے اس رب دی بھی شان بیان کر جنہیں آل محمد نو شان دیتا ہے۔ مگر اساں رشتے ونڈ لین، اساں مرضی نال شان بیان کرنے ہیں، مرم آجے آل بیت دا ذکر کر لو، جناب جی ربی الاول آجے حضور دا ذکر کر لو، پھر صحابہ دا ذکر کر لو، بھی اللہ نو تسی اونجی سائڈ تو کر دیتا ہے نا پاسے۔ اینے بیٹھے جے کیڑی گلی چ شان رب العالمین تے مولوی گلاں کردا ہے، کیڑے جمعے چ مولوی کردا ہے، بھی اللہ نو اونجی سائڈ تے لاتا جے، او خدا دا نا جے جدی زمین تے سب کچھ ہو رہا ہے اونوں ہی سائڈ تے کر دیتا جے۔ کوئی اللہ دے کھاتے چ بھی کچھ رہن دئیے، اللہ دی شان بھی کوئی رہن دئیے، او دا بھی ذکر کو کر لیے نا رل کے۔ آل بیت نو شان کنے دیتا ہے؟ ہاتھ کھڑے کر کے بولے کس نے دیتا ہے؟ اے تے جھگڑا پوری دنیا دے کفر نال، کیسی آنے اللہ نو منو تے اللہ آندا ہے میرے نبی نو منو، میرے نبی دی آل نو منو۔ کام تے سیدھا ہے نا، تے اللہ نو باہر نہ کریا کرو، جیڑا بھی مولوی جیڑی گل کرے انہوں کہ 5-10 منٹ پہلے اللہ تے لالا، کیونکہ 1.25 لاکھ نبی نے اوتھوں ہی شروع کیتی تے او دے تے مکا دیتی ہے۔ اللہ تو شروع کیتی ہے، علامہ عبدالوہاب دانش صاحب بیٹھے پوچھ لو، ہر نبی نے او دے تو شروع کیتی تے او دے تے ختم کیتی، اللہ آندا جی نے پھر میرے تو شروع کیتی تے میرے تے ختم کیتی، پھر میں کائنات چ انہاں دا نام اینا اونچا کیتا ہے جتوں سیدھا خدا دی خدائی رہے گی اوتھوں سیدھا مصطفی دی مصطفی رہے گی۔ شرط اللہ نو نہ رکھو، اللہ نہیں تے کچھ بھی نہیں، تے اللہ آندا ہے جدو مینوں مناونا ہے تے طریقہ میرے یار دا رکھیا جے، جی میں یار کہے مینوں اونج منایا جے، بس طریقہ اللہ دا۔ توجہ جڑے والے عرض کرنا چاہ رہا مسلمانوں، حضرت امام علی مقام دے نانا پاک نو ماننے والو ہر ایک نو منو اور منو مصطفیٰ دے تابع رہ کے میں کناں دا شان بیان کرنا آویں۔ عرض کرنا چاہ رہا اج دا دینی سی، سیداں دے گھر وچ خیمیاں دے اندر اگاں لگیاں نے، صندوق لٹے گئے اور آل رسول نو عرض کردا بے گورو کفن میدان کربلا چ چھوڑیا گیا وے۔ اج دا دینی سی، سیداں تے پانی باندے، ابن زیاد دا کتا پانی پی سکدا وے، شمر کتا پانی پی سکدا ہے، مگر سجدہ تے پانی باندے، حوض کوثر دے وارثاں تے پانی باندے۔ بس کھیتی علی کے کٹ گئی، بستے اجڑ گئی، بس کھیتی علی کے کٹ گئی، بستے اجڑ گئی، پردیش میں حسین سے زینب بچھڑ گئی۔ سید امان اللہ شاہ صاحب نے بڑی محبت نہ سلانہ آل محمد دی چوکیداری دا پروگرام رکھے آوے، اور میں برملا اعلان کرنا آل بیت دا چوکیدار آیا، ٹی وی تے بولا ہوں، افسرہ کل بولا ہوں، سرکاری جلسے چ بولا ہوں، میں حکومت دے سامنے بولا، تاڑے بولا ہوں، گل اللہ رسول دی کرنے والا ہی، اور گلی گلی ذکر حسین کرنا بھی، اور اللہ دے فضل نال جتھے ناصر مدنی ذکر حسین کردہ ہی اوتھے سارے فرقے آ جاندے نہیں۔ وجہ کہ آئے میں صرف آل محمد نو ویکھ داویں، آل نبی دا شان ویکھ داویں، اصحاب نبی دا شان ویکھ دائیں، نبی ازواج نبی دا شان ویکھ دائیں، اور لوگاں تک پیغام دینا بھی خدا واسطے آپس چ ٹکڑے ٹکڑے نہ ہو، اوتھے کٹھے ہو جو جتھے رب رسول کہندا ہے۔ اس واسطے آل بیت دا دامن پکڑ لو، خاندان رسول دے چوکیدار بن جو۔ عرض کرنا چاہ رہا میں اللہ نو ہر جگہ دیتے سامنے رکھنا میں، جے آل نبی دی شان تے بولیں پہلے رب دی شان، جے آل نبی تو بعد عرض کردہ صحابہ نبی تے بولیں پہلے اللہ دی شان۔ ہاتھ جوڑاں گا ہر جگہ دیتے نبی تذکرہ بنا لو، جے کتے نعت رسول پڑھنی ہے پہلے اللہ دی شان، کیونکہ 1.25 لاکھ نبی آیا تے وہ دی شان بیان کرنا آیا ہے۔
اور جے میں کربلا نو ویکھدا ویں جدوں میدان کربلا نو ادھر تپدیاں ریتاں نہیں ادھر ظالماں دا نہر فرات تے پارائی ادھر وضو واسطے پانی موجود نہیں گا ادھر سید دے بچیاں نو شہید کر دیتا ہے مگر سید کیا کر رہا وے تپدی ریت تے سجدہ کر کے دس دیتا ظالموں زمین خدا دیے سجدہ خدا نو ہوئے گا میں یزید دا ظلم نہیں مننا گا میں آخر نبی دا نواساں خاندان رسول دا چوکیدار ہوں اپنے نانی دی شریعت نو منن والا میں سب کچھ گواہ دیواں پر حسین دا آخری لمحہ بھی رب دے سجدے وچ گزرے گا دنیا نو دس گیا حسین اے سر جھک سکدا تے رحمان اگے جھک سکدا ہے حسین سے سیکھیں اللہ سے محبت حسین سے سیکھیں کہ بنا پانی کے نماز کیسے پڑھتے ہیں حسین سے سیکھیں بن پانی کے تیمم کر کے قرآن کیسے پڑھتے ہیں یہ قاری قرآن پڑھتا ہے مگر پھولوں میں یہ مولوی تقریر کرتا ہے مگر استقبالوں میں تمہیں وہ قاری اور وہ مولوی دکھاؤں جس نے قرآن پڑھا ہے برچھیوں کے سائے میں نیزوں کے سائے میں جس نے قرآن پڑھا ہے تپتی ریت پہ ہمارے لیے ایسی لگے ہیں حسین تپتی ریت پہ کہا ہے سب کچھ چاہتا ہے جائے نہ قرآن جائے گا نہ نانا کا فرمان جائے گا یہ تھا حسین ہم نے تو اس حسین کو پڑھا ہی نہیں کہ حسین کیا تھا جو حسین کربلا میں تھا اگر تم نے پڑھا ہوتا آج گلی گلی اللہ اور اس کے رسول کی شان کے ڈنکے بجتے ہم نے آل محمد کو پڑھا نہیں آج میں فیصل آباد میں یہ چھوٹی ناسی میں سالانہ شہدائے کربلا مظلومان کربلا کا ذکر کرنے آیا ہوں اور سنتے جائیں عرض کرنا چاہ رہے ہیں جدو آل بیت دا ذکر کرنا آیا میں اور خاندان رسول دا چوکیدار آیا تو آل بیت دا تذکرہ میں دوستان ایمان سمجھنا میں عرض کرنا چاہ رہے ہیں اننا للہ و اننا الیہ راجعون عرض کردہ پہ مسلمانوں سرکار مدینہ نو ماننے والوں خاندان رسول دے چوکیداری کرنے والوں آؤ سید میدان کربلا چے مگر دوست عرض کردہ نہ نماز چھڑی نہ قرآن چھڑے آؤ آج تیرے گران چے موبیلہ تے کور پہنی موبیلہ دیاں سکرینہ دیاں حفاظ توریاں نہیں ہائے قرآن لاوار چھڑ دیتا ہے جالے لگے نہیں قرآن نو جناب علا گھٹے دے اندر لحاف چڑھے نہیں جدر دیکھ ریلہ چے قرآن بندے مگر واہ حسین تیری عظمت و قربان جاواں آئی سلوٹ یہ حسین میرا چان حسین میرا مکھن حسین میری ملائی حسین میرا جگر حسین میری سوچ حسین میری فکر حسین میرا تاج حسین میرا شان حسین میرا وقار حسین میری عزت حسین میری ہمت حسین میری جرت حسین میری بہادری حسین میرا سونا حسین میرا قاری حسین میرا سخی حسین میرا شان حسین میرا وقار حسین میرا نمازی حسین میرا وفادار حسین اپنے نانے دی شریعت دا چوکیدار حسین نانا رسول دا پیارا حسین ہم شکل حصول پیارا حسین حسن حسین تیری عظمت تو قربان جاواں عرض کردہ میرا سنیے دے آن دے نال میں ہوں تسی ہو جے جنہ قرآن تے جالے لا دیتے سید ہوئے جنہیں کربلا چے تپ دی رہتے قرآن پڑھ کے وخا دیتا ہے اس واسطے تو سال چیک ورہ بھی قرآن نہ کھولیں پھر بھی آلے بیت دا منن والیں مگر واہ حسین اپنے نانے دے دین نہ پیار کرنے اور شریعت نہ پیار کرنے توجہ میرے وال عرض کردائیں نہ کرسی نہ اقتدار کون کہتا تھا حسین کو کرسی سے پیار تھا میں کہتا ہوں نانا لوگوں حسین چے تقوی طہارت اتنا ہی کہ کرسی کو اس سے پیار ہو گیا رب کے حبیب نے دنیا میں کہا دنیا کے کرسی ڈھونڈنے والوں حسین وہ ہے جس کو جنت کی کرسی سرداری الاٹ ہو چکی ہے تم کس کرسی کی بات کرتے ہو یہ کرسیاں تمہاری ہیں جس کی کرسی پہ یزید کا بیٹا بھی بیٹھنے کے لیے تیار نہ ہوا کہ یہاں مجھے حسین کا خون نظر آتا ہے اس کرسی پہ مجھے آل محمد کا خون نظر آتا ہے جاؤ بھاڑ میں جائیں یہ تمہاری دنیا کی کرسیاں یہ حکومتیں یہ تمہاری نابیلا کرسیاں ہمیں نہیں چاہیے حسین وہ ہے جس کو نانا رسول نے جنت کی سرداری دی ہوئی ہے
جو جنت کا سردار اس کو اس کرسی کی کیا ضرورت ہے؟ اور یہ پاکستان میں ملا اٹھ کر کہے کہ جی حسین کربلا میں کیا لینے گیا، بھئی اب تمہیں بتانا پڑے گا حسین کیا لینے گیا، تمہیں پتا نہیں ہے حسین کی شہادت کی خبر مصطفیٰ نے دیتی، اکھا چوانسو زلفاں بکھریاں نے میرا نبی دس گیا ہے، خبردار حسین دے سفر تے کو جرا نہ کرے، حسین کربلا پہنچا ہے اپنے نانا کی بشارت پوری کرنے کے لیے پہنچا ہے۔ جب آل رسول کے بارے مصطفیٰ نے کہا ہے تو یہاں آج میں نے دیکھا ہے کہ گروہ بن گئے ہیں، اگر کوئی آل محمد کا ذکر کرتا ہے تو اس کو بولتے ہیں جی یہ شیعت پھیلاتا ہے، باہر میں جائے یہ تیرا دنیا کا لفظ، ہم نہیں، ہم آل محمد کے چوکیدار ہیں، تو جو بونکنا ہے بونکتا رہے، مگر ہم اعلان کرتے ہیں ہم کل بھی آل محمد کے وفادار تھے، آج بھی ہیں اور قیامت تک رہیں گے۔ حسین سے محبت کرنا کسی فرقے کی شان نہیں، حسین سے محبت کرنا اپنے ایمان کی شان ہے۔ حسین کسی فرقے کا تو نہیں ہے نا، اب حسین سے سکھ بھی پیار کرتے ہیں تو اب ہم سکھوں کو بولیں گے یہ بھی شیعہ ہے۔ میں نے کئی سکھوں کے کڑوں پہ حسین کا نام لکھا دیکھا ہے، تو میں نے ان کو پوچھا بھی کیا ہے، تو کہتا ہمارا ایک وفد کربلا میں پہنچا تھا جس نے اس دور میں حسین سے محبت کا اظہار کیا تھا۔ اب کسی کو یہ کہہ دینا، اور پتہ نہیں ہوتا کیا جا رہا ہے ان مولویوں کو، اور میں دیکھتا رہتا ہوں پاکستان میں کہ بھئی آل محمد کو کسی کی جگیر ہے؟ جب نماز میں سبھی فرقے پڑھتے ہیں اللہم صلی علی محمد وآلہ، تو اب اسی پہ نہیں کو کہتا کہ یہ محمد وآلہ محمد تو شیعہ کہتے ہیں، تو ہم کو کہیں خدا کے لیے اپنے اختلاف اپنے تک رکھیں، آل محمد کو اختلاف والا نہ بنائیں۔ آل محمد وہ ہستی ہے جس کو اللہ نے نماز میں جگہ دے دی ہے، ہم تو درود پڑھتے ہیں اس پہ۔ اور آج یہ فیصلہ آباد میں باتیں اس لیے کر رہا ہوں کہ تاکہ لوگوں کو سمجھ آ جائے کہ ان مولویوں کے چکروں میں نہیں پڑنا، جس طرح یہاں کٹھے بیٹھے ہو بس یہی رکھنا ہے ذہن میں، ہم اس حسین کے ساتھ ہیں جو آخری وقت میں قرآن کے ساتھ ہے، سجدہ کر کے رحمان کے ساتھ ہے، آخری وقت نہ نماز چھوڑی نہ قرآن چھوڑا، اونچی بولے نہ نماز چھوڑی نہ، ہاتھ کھڑے کر کے سبھی بولے نہ نماز چھوڑی نہ۔ تو ادھر سارا سال نماز نہیں پڑھنی تے باس جی آکھنا میں آل محمد دا ٹھیکیدار، دوسرے نے آکھنا میں آل نبی دا ٹھیکیدار، تیسرے نے آکھنا میں مصطفیٰ دا ٹھیکیدار، چوتھے نے آکھنا میں صحابہ دا ٹھیکیدار۔ نہیں، آل محمد سے اگر محبت دکھلانی ہے تو تمہیں کربلا والا منظر دکھانا ہوگا کہ سب کچھ لٹ جائے، نہ سجدہ لٹنے دے نہ شریعت لٹنے دے۔ یہ ہے کربلا، یہ ہے آل محمد، مگر ہم نے کیا کیا آج تک؟ آج سوچ لیں ذرا، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ مسلمانوں عرض کرنا چاہ رہے آمین، میں سیدان دا تذکرہ کر جاؤں اور مظلومان کربلا دا تذکرہ کرنا آمین، شہداء کربلا دا تذکرہ کرنا آمین، عرض کردہ پہ آمین، صرف انہاں نماز دے اندر سجدہ کر کے کربلا دی تپ دی رہتے تیمم نال قرآن پڑھ کے ہمت نو سبق دیتا ہے، عرض کردہ پہ آمین، ساڈنا ظلم کر سکدے جے پر نانا رسول دی شریعت نہیں چھین سکدے، عرض کردہ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں جو حسین دے آج، مگر نانے دا زندہ اسلام رہ جائے۔ جدو دوست عرض کردہ پیاویں حضرت امام علی مقام دے نانا جانو مانے والوں آج دا دینی سی بس ایک اکلا شیر علی دا ات دشمن سجے کھبے، جدو سیدزادیاں تے حملہ آیا وے میرے سیدزادیاں تے والہانا حملہ آیا کیویں، جدو دوستا سید کربلا تو کوفے پہنچ دا پیا وے والہانا استقبال ہے، آقا کوفے آجو، کوفے دے حالات سازگار نے
نہیں جدو امام نے اپنا سفیر بھیجے آوے حضرت امام مسلم بن عقیل دا جڑے قافلہ جا رہے ہیں اور قافلہ چلدا چلدا مکہ مکرمہ تو کربلا تو کوفے پہنچدا پہ آوے جدو کوفے دے اندر والہانہ استقبال ہویا ہے مرحبا حسین ابن علی آیا ہے کہندے نام من الحسین میں حسین دی طرف آیا میں سفیر حسین ہوں والہانہ استقبال ہویا وے 70,000 کوفیاں نے کوفے دی جامعہ مسجد میرے امام دے سفیر دا استقبال کیتا وے جدو امام دوستا ویکھیا اللہ سازگار نے آقا حسین نو خط لکھ دو بیٹا بیٹھ جو دھیان دینا جدو سرکاری مدینہ نو ماننے والو امام نے خط لکھے آوے جدو دوستا سیدزادیاں نے دوستا خط پڑھے آوے اج آل محمد دا شان سننا آیا میں شہداء کربلا دا درد سننا آیا سیدان دا دوستا شان سننا آیا میں مظلومان کربلا دی مظلومیت سننا آیا میں ہاتھ جوڑ کے پیل کرانگا منافقت چھوڑ دو میں جنوں بھی پوچھے آوے میں شیعانوں پوچھے آو دسو آل محمد کون ہے کہندے مظلوم ہوں میں پوچھے آ دیو بندیو تسی دسو میرے تبلیغی بھائیو آل محمد کون ہے کہندے اسی مظلوم مننے ہوں میں کہ بریلوی بھائیو تسی دسو کہندے اسی آل محمد نو مظلوم مننے ہوں اونو محمد مظلوم ہے قاسم عباس مظلوم ہے میرا حسین مظلوم ہے سیدہ زینب مظلومہ میں حیدر قرار دے دی بچڑے پوترے پوتیاں مظلوم نے خاندان رسول مظلومہ اکھیل حدیث بھائیو وابیو تسی دسو کہندے اسی آل محمد نو مظلوم مننے ہوں خاندان رسول نو مظلوم مننے ہوں ہاتھ جوڑاں گا پھر پولیس نو وقت کیوں پایا جے گلی گلی پولیساں لگیاں نے جدو چارے پھر کے پاکستان دے کہندے نے اسی حسین نو مظلوم مننے ہوں ساڈا حسین نہ رشتہ ہے پھر خدا راو جھگڑے چھڈو آل محمد نو جدو سارے پھر کے مظلوم مندے نے پھر خاندان رسول دی صرف چوکیداری کرو صدیاں حسین دیاں نے زمانے حسین دے نے میں جملہ کماں گا عرض کردہ پیاویں عظم جی یزید تھاو مگر حسین ہے حسین نو مٹان والے خود مٹ گئے قصہ پار بن گئے حسین دا تذکرہ گلی گلی ملے گا مسجد مسجد ملے گا میری فجر چ محمد والے محمد میری ظہر چ محمد والے محمد میری عصر چ محمد والے محمد میری مغرب چ محمد والے محمد میری عشاء چ محمد والے محمد میری تہجد چ محمد والے محمد میری شراق چ محمد والے محمد میری چاشت چ محمد والے محمد میرے جمعے چ محمد والے محمد میرے جنازے چ محمد والے محمد میرے درود چ محمد والے محمد میری دعا چ محمد والے محمد او نماز نہیں جدے چ محمد و آل محمد نہیں جدوں دوست عرض کردہ پیاویں اسی آل بیت نہ ہی محبت رکھ دیاں خدا راو گلیاں بازاراں چالے محمد نو اختلاف نہ بناؤ آل نبی دی نوکری کرو عزیزان من جنہ خاندان رسول نو شہید کیتا ہے مونا نو لانتی مننا میں لانت بھی ایڈی پیڑی چیز مریاں بھی پچھا نہیں چھڑ دی مریاں بھی جان نہیں چھڑ دی مرن تو بعد بھی لانتا پیندیاں رہ دیاں نے اس واسطے عزیزان من آل نبی دے محب بن جاؤ خاندان رسول دے چوکیدار بن جاؤ جدو امام نو کہ آئے خط لکھے آئے کہ آقا حسین جلدی آ جاؤ کوفے دے حالات سازگار نہیں جدو میری امام نے ادھر لوگ حج پڑھن دیاں تیاریاں کر رہے نہیں ادھر نواسا رسول میدان کربلا وال سفر شروع ہو گیا وے نوزل حج نو سفر شروع ہو جائے ادھر دوستا یزید نو خبر ملی ہے کون کہتا یزید بے خبر تھا کون کہتا یزید بے خبر تھا ذرا جملہ سننے والا ہے حضور قبلہ امان اللہ صاحب لاما عبدالواحد دان صاحب اور دیگر مذہب پاتوانے والو عرض کردہ پیامیں خدا واسطے یزید نو بے گناہ نہ کہو تیرا پیو مرے ماں مرے پھپھی مرے پہن مرے تھی مرے پرچہ کرانا ہے ہائی کورٹ جانا ہے سیشن کورٹ جانا ہے سپریم کورٹ جانا ہے جی میں نو پھائل وانگا انہیں میرا خاندان کٹے آوے تیرے 5 مرن تے سپریم کورٹ جانا ہے جتے خاندان رسول کٹے آ جائے آنا جی اللہ
جانے تے او جانے تینوں سوچ نہیں آندی آخر خاندان رسول آؤ چلو حمایت نہیں کر سکدا زبان تے نہ کھول آل محمد دے چوکیداری نہیں کر سکدا مگر زبان تے نہ کھول جدا کلمہ پڑھیا ہوئے انہاں دے نانے دے سامنے کیڑا چہرہ لے کے جائیں گا کہ میں تاڑے دشمناں نال پیار کرنا ساں تیری آل دے دشمناں نال محبت کرنا ساں آخر جی قرآن چ واقعہ سنا دینا سنو سنو حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے قدم کٹے گئے عذاب الہی آیا کیوں آیا حالاں اونٹ واسطے سنو ذرا دھیان نال جانوراں دا حساب بھی کوئی نہیں کتاب بھی کوئی نہیں انہاں دی دوزخ بھی کوئی نہیں جنت بھی کوئی نہیں پھر اونٹنی نال اللہ نو پیار کیوں سی آخر نبی دی اونٹنی سی قوم نے کہا ایک اونٹنی بچہ آوے پھر جوان ہوئے پھر گبن ہوئے پھر بچہ جانے پھر وہ بچہ ساڑے سامنے چلے پھر مننا گے تو رب دا نبی ہے حضرت صالح علیہ السلام نے اونجی کیتا اللہ نے معجزہ عطا کر دیتا ہوئے جدو عزیزان من حضرت آل بیت دا تذکرہ سننے والوں جدو معجزہ عطا ہو گیا ہوئے اونا ظالمان نے حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے قدم کر دیتے جدو دوستا دیکھے اللہ نے ایک قوم بڑی ظالم آسمان تو عذاب الہی آ گیا ایک قرآن دا فیصلہ ہوئے جنہ نبی دی اونٹنی دے پیر کٹے انہاں تے عذاب الہی آیا وے ہائے انہاں سوراں انہاں خنزیراں بغیاراں دا کی نہ رکھا جنہ آل رسول کر دیتی ہے جنہ خاندان رسول کر دیتا ہے 6 مہینے دا علی اصغر جنہاں نو پیاسا گردن چ تیر ماریا گیا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئے پردیس میں حسین سے زینب بچھڑ گئی انا للہ و انا الیہ راجعون جدو دوست عرض کردہ پہ آویں 10 محرم دی رات نظر آندی ہے ادھر سجدہ زینب بیٹھیاں نے امام زین العابدین آندے نے کتے ہن محمد دا لاشا پہ آوے کتے قاسم و عباس دا لاشا پہ آوے کتے خیمے اجڑے پہنی کتے اگاں لگیاں نے کتے صندوق لٹے گئے نے زینب آواز مار دیئے وہ صندوق لٹن والے آؤ وہ کی کرنا ہے صندوقانو میں صندوق لجا کے کی کرنا ہے میں تے خاندان لٹا چلیے میں تے بچڑے لٹا چلیے میں تے ویر لٹا چلیے میں تے خاندان لٹا چلیے منو 10 ایتھو بندہ لاہور جاوے عرض کردہ پہ اندرہ سنیا جے مینار پاکستان دا تذکرہ کر جاوانا لاہور ویچ مسلمانوں آج مسلم دی تھی لٹی جاوے جہانا میں مینار پاکستان دے اندر جو واقعہ پیش آیا وے ادھری خیمے اجڑے پڑے نہیں عزیزان من 10 محرم دی رات امام زین العابدین آندے پھپی رون دی کیاں وے فیصل آباد کی مسجدیں گنوں اور مجھے فیصل آباد کی مسجدوں سے سجدہ زینب تے جڑا ظلم ہویا مولویاں دے جمعے لے آکے وکھاؤ تقریرہ لے آکے وکھاؤ خدا واسطے ہاتھ جوڑاں گا آل محمد نو خالی شیعہ والنا توڑو آخر ساڑے بھی کچھ لگ دینے خدا واسطے موقع نہ دو کہ اسی آل محمد دا درد ونڈانے ہوں میں ہاتھ جوڑاں گا آ کربلا دی شام غریبان دا تذکرہ کر جاوانا 10 محرم دی رات جی میں آج 10 محرم دی رات شروع 11 محرم دی رات شروع ہو جانی ہے 10 محرم مک جانی کیونکہ مغرب دے ٹائم تاریخ بدل دیئے اسا چند دے تاریخ نہ چلنے ہوں ذرا ایتھے جملہ کمانگا عرض کردہ پیامی سید زادیان دا تذکراوے زینب تے کتنا ظلوبے امام زین العابدین وے بے پینی جدو دوستا خیمیاں دے ابن زیاد داخل ہویا وے شمر پلید داخل ہویا آندھی وے بد بختاؤ وے پچھے اڑ جاؤ اندر حسین دی پہن بیٹھی ہوں اندر حسین دی تی بیٹھی ہے دسو انہاں دے کلمے دا کی اعتبار کراؤ جنہاں کلمے والے دی عزت نو داغدار کرن دی کوشش کیتی ہے خیمیاں تے حملہ کیتا وے علی دے بچڑے موجود نہیں اونو محمد موجود نہیں
دوترے پوترے موجود نہیں، پانجے پتیجے موجود نہیں، جدو 72 آدمیاں تے مشتمل قافلہ وے سید نے خیمے لگائے نہیں۔ ایتھے ایک جملہ کہاں گا، پوچھیا میرے بھائی جان کیڑی جگہ آ گئی ہے؟ کہندے نے میدان کربلا وے، کہندے نے ڈیرے لا دو، اے ہو میری آخری آرام گاہ۔ میرے نانا رسول نے فرمایا جی میرا حسین شہید ہوئے گا، اور میں تھے کہاں گا مولویاں نو ہاتھ جوڑ کے آندے جے حسین کی محبت میں رونا گناہ ہے، شرم کرنی چاہیے تمہیں خدا کا خوف نہیں گا۔ تیرے بڑے مرن تے لوکی رون تے تینوں چنگے لگ دے نہیں کہ یار میرے غم چ رویا ہے، میرے آقا اپنی زندگی چ اکھاں ڈلیاں نہیں، زلفاں بکھریاں نہیں، سجدہ امہات المومنین آندیاں آقا جی کیوں غمگین جے؟ میری نبی بیوی مومنہ دی ماں ابھی جبریل آیا وے میرے حسین دی صبر شہادت دی لے کے آیا ہے، میرا بچہ شہید ہوئے گا، اے کربلا دی مٹی دکھا کے گیا ہے، مٹی دا کلر سرخ ہو گیا وے، میرے آقا کی آنکھوں میں آنسو میں کربلا چھوٹی اناسی میں ہاتھ جوڑوں گا اور پوچھوں گا اتنے مسلمانوں سے جدی شہادت دی خبر تے نبی آنسو بہاوے، توجہ میرے وال جدی شہادت دی خبر تے نبی آنسو بہاوے، آج حسین دی شہادت تے میری آنکھاں چانسو آمن، یہ محبت ہے، یہ پیار ہے، یہ آل محمد سے محبت کی علامت ہے۔ جدو کربلا دی 10 محرم دی رات ہے، ذرا کلے بے کے میری تقریر نو رات کلے بے کے سنیا جے اور دسنا ذرا خام آل محمد دے عمر اور خاندان لٹیا پیا ہوئے۔ امام زین العابدین دے پپی رون دی کیوں وے آدھی وے پترا کی پوچھنا میں وے لوکا دیاں تیاں اجرن پر آیا جاندے نے، پیڑا آ جاندیاں نے، ماپے آ جاندے نے، اج کربلا ویچی اج کربلا ویچ مدینیوں کون آیا ہے؟ ذرا دست صحیح خیمے چ کلے بیٹھے آؤں، پھپی بیٹھی ہے، حسین دی بہن بیٹھی ہے، حسین دی تی بیٹھی ہے، امام زین العابدین حسین دا آخری پتر بیٹھا ہے، فیصلہ آبادی ہو یہ اکھوں میں آنسو ہیں اور میں بھی درد نہ رو رہے ہیں۔ ذرا کلے بے کے تصور دی دنیا چ کربلا چلیے، اندھیر نگری ہوئے، دشمناں نے گیرا گتے آوے، بے گورو کفن لاشاں پیاں اپنے دے سار وڈے پے ہون، نیزے سر حسین چڑھیا ہوئے، لاشاں بکھریاں ہون تے آندیاں نے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری لیتھو پون جاوے بھی پکھیرے میں 79 چو بول رہے آئی، میں غلام آبادو بول رہے آئی، میں رضا آبادو بول رہے آئی، میں لیاقت آبادو بول رہے آئی خیرے، میں غلام آبادو بول رہے آئی جڑا پراتر نہ بول دانی اج اللہ نو پیارا ہو گیا ہے، پیدا کرنے والے دی قسم اٹھانی پھیلی پون بند ہون تو پہلا آندیاں ویرو مینو ماڑی نہ سمجھے آج کرائے تے ویریں دی ہوئے آدھی ویرو ویر تا کفن میں لے کے انہیں تو آخری جوڑا لے کے انہیں تو 5 گز نہ دے بھی 18 گز لے کے اندیاں نہیں جو حسین دی پہن دینو کربلا ویچ کے آدھی۔ اچھا میں شیر پردہ رو پہ ہیں تسی سندے رو پہ جے جڑی ویر دی لاش دے نیڑیوں لنگی ہوئے گی مدینہ دور ہے آدھی ہے سر میرے بیڑیاں پیاں نے ہتھاں چکڑیاں لگیاں نے آئی سلوٹ حسین تیرے صبر تو قربان بے کورو کفن لاشا ہے جدو حسین دی بہن آندھی وے پپی رون دی کیوں ایدیا سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبور ذرا
تصور چاپا کربلا چلیے فیصلہ آباد نہیں رہنا ذرا تصور دی دنیا اکھا اتھے لے چلیے ریت تپ دی ہوئے خیمے اجڑے ہون دیوے بجے ہون اور محمد دی لاش کول ہوئے بھتیجیاں دیاں لاشاں کول ہون پتراں دیاں لاشاں کول ہون ویر دا سار نیزے چڑھ جائے تے پہن آکھے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا ایتھے پہنا منجی کھچ لیندیاں نے میرے ویر نو نال جایا جے اتھے ظالم ابن زیاد دا سپائی شمر کھچدا پیاوے خولی ابن یزید کھچدا پیاوے چلو آگے لگاؤ ادھران دی وے ظالماں ذرا ویر دی لاش کر پہلین دے مدینہ لوگی آخر گیاں نی پرات ہو رہی ہیں پرات ہو رہی ہیں پتر کتھے چھاڑی آئی ہیں آدھی وے ویرا کدے ماں فاطمہ نو کہنا دیوی لوکھا دیا پہنا کفن دے کے جاندیاں نے میری پہن کربلا وچ کلیا چھڑ کے حسین دی لاش تے آپ ترگید مشک وچ ملک شام وچ وے ویرا سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری کہ میں کھڑاواں اج قبر میں تیری پہن بڑی مجبوری بس کھتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینو ویلا آوے کھاون ویکھ گرانو جدرے لگے میری آنکھیاں لایا ساون وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون او شالا مرن ویر کسے دے شالا مرن نویر کسے دے تنا ہون نہ مانیا بینا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا وہ سب پردیسی وطنی آئے تمہیں ویر مار مہارو میں حدیث پاک پڑھی ہے سیدہ ام سلمہ مومنہ دی ماں میں جدو کافلہ لٹیا مدینے پہنچیا مدینے خبر ملی سب کچھ لٹیا گیا ہے پرا لٹائی ہے پتر لٹائی ہے خاندان لٹیا گیا ہے عزیزان من درد مندوں آل محمد ماننے والوں مظلومی کربلا کی مظلومیت سننے والوں آدھی وے مدینے والوں کی دستان کی میں حسین لٹیا گیا ہے سیدہ ام سلمہ کہہ دیا نے جاوے ظالموں جنہ حسین نو شہید کیتا ہے تاڑیاں کھرجیاں گانا رب پر دے وے بی بی پاک بے ہوش ہو دی مومنہ دی مان دیئے مینو جنوی روندے نظر آ رہے نے جنہ دے رونے دی آواز ہے بس کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خوشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا حسین دی پہن دی ادھر سگدہ سکینہ بیٹھ جانی دی حسین دی ادھر پہن زینب ابو جی ایک عرض کروں آخر بیٹیاں ہوندیاں نے تیاں ہوندیاں نے دولت بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دندے تور بابلا نیوی پا کے اتھے تور جاندیاں جتھے دندے تور بابلا
اچا کدی بھی نہیں بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور بابل میں بیٹیاں والے انو درس دے رہی تیاں والے تے جان دینے نا بیٹیاں دے درد کیا آندے نہیں آندے نہیں ابو جی ابو جی ابو جی جاننا میں باپ کرزئی بھی ہوئے تی سوال کر دے باپ آندہ ہے میں گہنے پہ کے تی دی گل پوری کر دے ماں ایک کربلا وچ حسینی سگدہ سکینہ ہے لاما عبدالواہ صاحب کہندیاں نہیں ابو جی ایک گل کراؤں تسی سنے آئی نانا رسول ساڑی امی فاطمہ دا کہنا نہیں مورتا زی ہاں میری دی میرا بانانا میری ماں فاطمہ دا کہنا نہیں مورتا زی ابو جی ایک عرض کراؤں اج میری بھی منوں گے حسین دنتی تیرا باپ اج بڑا مجبوری ذرا بول کے جواب دے کی کہنی ابو جی اپنے لی کچھ نہیں مانگ دی صرف ویر لی پانی مانگ دیئے پراوانو ہاتھ جوڑا گو پہنانو بوئے مار دیتے ہی اور پہنانیاں عیداں بند کرتی ہیں گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل ساپن دی نہیں گل 2 کلو گوشت دی نہیں فیصلہ آباد دی منڈی چ لب جاندائی کسائی دے پھٹے تو لب جاندائی قربانی دے گوشت دی گل نہیں گل سیویاں دی نہیں گل ایک سور دی نہیں ہر بازار دے وچوں بانو مارکیٹ چ لب جاندائی سوٹ مکی مارکیٹ چ لب جاندائی لوکو فیصلہ آباد سب تو وڈی منڈی کپڑے دیے کپڑا لب جاندائی پر سکینہ کہندی ہے ویرو اج تیرے لی پانی پہن مانگ دیئے ابو جی کوفیاں نو کہو ذرا تھوڑا جیا پانی دے دو گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل فروٹ دی نہیں ہر منڈی چ لب جاندائی پر عید آوے نواں پھل آوے پہن کو لجایا کر کرایہ 2000 لگ جے فروٹ 500 داوے کرایہ نہ ویکھی لے کے جاویں ہر منڈی چ پہنا نو تیاں نو فروٹ لب جاندائی پر فروٹ جان والا ویر نہیں لب دو فروٹ لے جان والا باپ نہیں لب دو او شالا مرن نویر کسے دے تنا ہون نمانیاں بینا جس بین دویر نہ کھوئی اس کی دنیا تو لینا آدھیے وے ویرا پرایا جاندے میں پھپی روندی کیاں میں 10 محرم دی رات اج میں 10 جاواں گا شام غریباں جدو سید دی رات 10 محرم دی آئی ہے زینب کیویں رات گزاری اونوں محمد کٹے نہیں بھرا دے پتر دی لاش نہیں کتے پتراں دے لاشے نہیں کتے بھرا دے بچیاں دے لاشے میں رات 10 محرم دی بیان کر رہا میں سیدہ دے خرش رات کیویں گزری ہے درد بہ کے آیا ہے ذرا لفظ سنیا جے آندے نے پپی روندی کیاں میں آندی وے پترا لگ دے پاؤندے آ جاندے میں آندی لوکاں دیاں جدی اجڑن تیاں ٹر جاندیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سر نہ پکی ہاتھ جوڑا گا پھپیاں دی عید بند نہ کری پھپیاں لی دروازے بند نہ کری ایک کربلا چ پھپی حسین دے بچیاں دیو ایک کربلا چ پھپی علی دے بچیاں دیے پوتیاں دیے ذرا درد نہ دس جاواں انہاں رشتے کربلا چ نبھا دتے اج تو رشتے کٹے کوڑیاں کر دتے نہیں خاندان چھڈی پر نہیں برادری چھڈی پر نہیں میں مسجد دے نمازی وکھاؤں نہیں ایک سچ کھلو کے بول دے نہیں جدے مگر پڑھ دے کئی او دے نال بھی بول دے نہیں نہر نگری مچ گئی ہائے آسمان کیوں نہیں پھٹ دو زمین کیوں نہیں پھٹ دی جتے ہنیری ہنیرے آندی ہے وے پتراؤ کی پوچھدا میں ذرا سنیا جے اپنے بچے کدوں بھول دے نہیں پتر موئے نہیں بھول دے ناصرا پاویں ہو کے مرن فقیر او بہناں کیویں جیوندیاں مر گئے جنہاں دے
تصویر پر اپنے بچیاں دیاں لاشاں سائڈ تے کیتیاں نہیں میں اج دس جاواں تو رشتے تول دتے کنالاں اور بوئے مار دتے جے ایک دوجے دا کوئی حیا نہیں رہا واہ سجدو تہاڈی عظمت تو قربان جاواں جنہ کربلا چ قربے کوا کے بھی رشتیاں دا حیا نہیں جان دتا بھراواں دا ساتھ نہیں چھڑیا بہناں نے بھراواں دا ساتھ نہیں چھڑیا جدو کھڑیے آندے پپی روندی کیوں میں امام زین العابدین آندے نہیں نہ جی کیوں رونی ہے آندی ہے بابا دکھو ایتھے بھی میرا بھرا دا جوان پتر مرے تے پھپھیاں چوک چرون لگ پیندیاں نے میرے بھرا دی کمائی تھر گئی لوکی سمجھ جاندے نے کسے دی بہن آئی ہے کسے دی تھی آئی ہے میں تھے جملہ کماں گا ہاتھ جوڑاں گا اج واقعہ کربلا وچ وی معاشرے دی تصویر کھچ چلائیں کدی یاد رکھے گا ناصر مدنی آیا سی اور سانو غیرت دوا گیا سی ستا ضمیر جگا گیا سی کربلا دی 10 محرم دی رات بیان کر کے کہ اوتھے سگدانی کیویں اپنے دیاں لاشاں تے پارے دتے نہیں اوے تو تے جیوندیاں نو چھڈی پرنا میں حسین دی بہن پتراں دی لاش سیر تے کر دتی ایتھے پتراں والے جان دے جے دسو پتر مویا پیا وے حضرت صاحب پتر مویا پیا وے تے ویرو منجی نہیں چھڈی جاندی پتر نو ویکھ ویکھ پیو بھی روندا ہے بہن بھی روندی ماں بھی روندی ایک علی دی تھی حسین دی بہن سجدہ زینب بیٹھیاں نہیں اپنے پتراں دے لاش سیر تے نہیں گود وچ علی اکبر دا لاش ہے آندی ہے وفادار بھتیجیا بول تے صحیح چم لواں زلف زنجیر تیری مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنی پھپھیاں اپنے پتر بھول جاندیاں نے اج بھتیجے پھپھیاں نو بھول گئے اج رشتے خون دے ختم ہو گئے خون سفید ہو گئے گھر گھر دیکھو بستی بستی دیکھو اندھیر نگری دالتا پریاں تھانے پرے کچہریاں پریاں اسلام دے نام دی تصویر نو ہر طرف مسلیا جاری ہے اور نعرہ مارنا ہے ہم آل نبی کو ماننے والے ہم صحاب نبی کو ماننے والے بھئی اپنے اپنے اندر دیکھے ہم نے کربلا سے کیا سیکھا ہے جدو امام زین العابدین خرض کرنا چاہ رہے ہیں خیمیاں دے اندر نہیں شمر نے دوستا حملہ کر دیتا ہے ادھر دوستا میں جملہ کماں گا امام مسلم نہ بے وفائی ہو گئی ہے جدو دوستا دونوں نے ویکھے آئی حاجازی لباس اندر ابن زیاد آیا وے نوکا سمجھیا حسین ابن علی آیا ہے مگر مکار سی بے ایمان سی ویکھیا چہرے تو نقابت آیا ہے دارالخلافے چ لوگ جمع نہیں کہندا دروازے بند کر دو جنہ حسین دا ساتھ دیتا ہو انہوں منجی مار دیتا جائے گا ایک تو بعد دوسرا جا رہا ہے اس تو بعد تیسرا جا رہا ہے جدو امام مسلم نے دیکھے آؤ حالات تبدیل ہو گئے نہیں نیچان دی حسنائی کولوں محض کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا ہر گچھا زہمایا جدو دوستا امام نے ویکھے آئی کہ کوفے دے لوگ ساتھ چھوڑ گئے نہیں عزیزان من حال نبی دا ساتھ چھوڑ دیتا ہے مظلومہ نے کربلا حسین گیا نہیں گاؤ بلایا گیا ہے میرے حسین نو خط لکھ کے منگایا گیا وے عزیزان من جدو حسین ابن علی داؤ ادھروں قافلہ چلے آیا وے ادھر امام مسلم دینا گداری ہو گئی ہے خرض کردہ پہ عزیزان من حضرت امام علی مقام دے نانا پاک نمانے والو میں بڑے تسلسل مظلومہ نے کربلا دا ذکر کردہ پہ آویں وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اماد جڑے اللہ دے رستے چ مارے جانے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں جدو سیدزادیاں نے ویکھیا میرے نگی مکاری ہو گئی ہے ہر طرف جناب اعلی علم دوستا بے وفائی بلند ہو گیا وے میرے امام نے دونوں بچیاں نوں نال لے آئے قاضی دے پاس پہنچے نے آندے نے قاضی جی میرے بچیاں نوں مدینہ پاک بھیج دیا جے پتہ نہیں کل میرے نال کیا ہونا میں آل رسول تے تاڈا احسان ہوئے گا کل اپنے نانا رسول کولوں بدلہ چکا داں گا
आओ वेखो दुनिया दे लोगो जदों दोनों शहजादे उधर ईद दा दिहाड़ा वे 9 ज़ुल्हज नूं जदों फांसी लगी मेरा सुनिया जे सदाम नूं फांसी लगी ऐ जी ईद दा दिन इन्हां हया नहीं कीता मैं सवाल करांगा सदर सदाम नूं फांसी लगे ईद दे दिन ते पूरी दुनिया ते मुसलमान बोलदा वे मैनूं दस उन्हां कुत्तियां दा की नाम रखां उन्हां सूरां ते खंजीरां दा की नाम रखां जिन्हां ईद दा दिहाड़ा नहीं वेखिया मुस्लिम दे बच्चे यतीम कर दिते ने 9 ज़ुल्हज नूं इमामी मुस्लिम शहीद हो गए नहीं अर्ज करदा आले अकील शहीद हो गई है अली दा भतीजा शहीद हो गया है हुसैन दा चचा जाद सपीरे हुसैन शहीद होया है मैं इत्थे जुमला कवांगा मिर्जा साहब जिहड़े कमली वाले दे नौकर बन के आए जे अज सुनो इन्ने दर्द नाल आले बैत दा जिक्र करना पिया वी बड़े बड़े मेरे पुराने बुजुर्ग आए ने सफेद दाड़ियां हो गई ने मैं अपने दोस्तां नूं वेख रहा तुहाडा मेरा 15-20 साल दा रिश्ता वे आखिर मैं बुजुर्गां नूं वेख रहा फलूदा वाले बाबा जी मैं मिर्जा साहब नूं वेख रहा सफेद दाड़ियां हो गई मैनूं सुनने और मैं भी जुमला कहन लगा सुनिया जे मैं सलूट करना अपने चाहण वालियां नूं जिन्ने आए जे अज मैं एक जुमला कहन लगा जरा दिल च जगह दे आ जे जदों दोस्त अर्ज करदा पिया वे अर्ज करदा सदाम नूं फांसी लगे पूरी दुनिया दे लोग बोले जी ईद वाले दिन नहीं सी इंज करना चाहिए उन्हां ज़ालमां ने इमाम मुस्लिम नूं 9 ज़ुल्हज नूं शहीद कीता दोनों बच्चे ने ईद दा दिहाड़ा है काजी ने सिर ते हथ रखे आंदे काजी जी क्या सी यतीम हो गए हो हाँ बच्चो तुसी यतीम हो गए जे काजी जी असी अबू कोल ईद नहीं मंगी पर गले लग के मिलते सकते हो अबू दे होण चुम सकते हो मैं ना पुत्रा के हाथ जोड़ांगा पुत्रो गल सुनिया जे बाप नूं चुमिया जे जाके अबू नूं चुमिया जे जाके मां नूं चुमिया जे गले लाया जे जदों सामने खड़े ने अपने अबू दा लाशा चुमन दी इजाजत नहीं मिली अर्ज करना चाह रहा मैं सवाल करांगा इत्थे प्राइमरी स्कूल दा मास्टर होवे कवे फीस लेके आ नहीं आया अगला दिन आया नहीं आया अगला दिन आया पर फीस नहीं ले आंदी मास्टर थप्पड़ चुके आए बच्चिया बोल फीस क्यों नहीं ले आंदी फिर बच्चा नहीं रोया यतीमी रो पई मास्टर ने थप्पड़ रोके आए नहीं मारिया पूछया बच्चिया क्यों रोया क्यों नहीं लेके आया आदा मास्टर जी असी यतीम साडी मां लोका कर कम कर दिए या साडा पेट पाले या साडी फीस देवे पैदा करने वाले दी कसम उठाने मारे तो मारा इमानुल्लाह साहब मास्टर भी सिर ते हथ रख देंदा है तेरे बच्चियां दी फीस मैं दवांगा तेरी फीस मैं दवांगा ना रोवी तेरा मैं खर्चा चुकांगा फट्टी बस्ता मैं ले आवांगा उधर मुस्लिम दे बच्चे ने ओए पुत्रो हाथ जोड़ांगा कुर्बानी दा गोश्त मर्जी नाल दे चाचे दे घरों नहीं हाथ लाउण देणगे चाची बोल पेगी चाचा बोल पेगा प्यो दी कुर्बानी नूं हाथ लाओ एक लत फड़ के जिन्हों मर्जी दे नहीं बोलेगा बाप पुत्र दे दे जड़े यार नूं देनी रोंदे वेख शरीक वे बुए ढो लैंदे बिन मावां दे कावी टुकड़े खो लैंदे अपनी मावां वाली था कोई लैंदा नहीं उथले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे फटे पुराने कपड़े तन ते पाउंदे भुखिया रह के लोक पुत्र जोंदीए वदी कटी जे मिल जावे ते खांदी बादशाह वाले लाड आप लडांदी ठंडे साल लोग खाने पै जांदे जद मापे कबरी डेरे लाल ते सालन फिर
کرن والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پت دے نخرے چکدا نہیں ندی نینا چو جنیاں اکھاں روڑیاں نے ندی نینا چو ہنجو بن کے وگ دیئے ماپے آباج دنیا سنی لگ دیئے شامو شام اٹھوں بازاراں چوکار نو آنا پہ جاندہ شامو شام اے شیر میرے کو نہیں پڑھیا جانا میرا بابا بھی دنیا تو گیا ہے شامو شام کرنو آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیر لال شامو شام کرنو آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیر لال شامو شام شامو شام کرنو آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیر لا لیندہ بنا مطلب تو راکھی کرنے والا پھر لبدا نہیں ماں کو کوئی پوت دی شے ٹکدا نہیں عبدالواہ صاحب دے بھائی مولانا شاکر صاحب گئے نے اوتھے چنگ روڈ تے قبرستان چے پے پوچھے آجے پراوالیاں کون سلامیاں دیندا ہے ذرا جملہ سنن والا ہے جڑا اگلا شعر اس تو بھی بڑا دردناک سنے آجے تے آنل سیری جگتے بڑے لوگوں میں ویکھے نے سیری سیری جگتے کر دے ویکھنے بنا حصے تو کوئی سیری کردہ نہیں پر ایک سیری میں جگتے لوگوں تک آئے جنہیں اپنا حصہ پت دینا کر چھڑے آئے اپنا حصہ کوئی جگتے چھڑدا نہیں ماپیاں باج کوئی پترو تکدا نہیں رو دے ہوئے ناصر مدنی 5 سال یتیمی ویکھی اجے تک مکان مکمل نہیں اجے تک پینا پرا بھی پورے ویائے نہیں گئے میں تاڑے سامنے کہہ دیتا جملہ سنے آجے او میرے پترو جا کے کہنا آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا وہ میری بچی اتنا پیار کر رہے بابا وہ مدنی صاحب آئے تھے وہ کہہ رہے تھے جن کے پاپا نہیں ہوتی ان کو سوٹ مرضی کے نہیں ملتے جن کے پاپا نہیں ہوتی ان کو عید مرضی کی نہیں ملتی جن کے پاپا نہیں ہوتی ان کو عید والے دن بھی اپنے ابو سے پیار کوئی کرنے نہیں دیتا میں جملہ کمانگا آدھے قاضی جی خوش نبی دی اولاد ہوں بنا دی بزرگ عرض کرنا چاہ رہے ہوئی انہیں بچیاں تے رحم کھاتا ہوئی قاضی جی آج ایک قرض کرا منوں گی ذرا دوستہ بات سمجھانا چاہ رہے ہوئی قاضی جی ابو دی لاش چوم لئیے پترو واقعہ کربلا سنن تو بعد اپنے ابو نو چمیا جی ماں نو چمیا جی قبرستان جایا کر ایتھے پیغام دمانگا 9-10 محرم نو قبران چے جانا جمعے والے دن ہر جمعے جایا کر خدا واسطے تہوار نہ بناؤ کہ میں صرف 10 محرم جانا خدا واسطے صرف جمعے والدن جایا کر جدو کوئی جنازہ ہوئے ادو جایا کر یا جمعے والدن فجر پڑھ کے جایا کر اپنے آندھی یاد رکھیا کر مولا درد والا ہے جدو دونوں سزا دینی قاضی جی مدینے کی دسانگے آندھے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہمیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے
جدو دونوں شہزادیاں نو قافلے نال الوداع کیتا وے قافلے دے اندروں بچے الوداع ہو رہے نہیں جدو دروازہ دار لگا کہن تو لگے نہیں قافلہ واقعہ کربو بلاؤ اختتام دی طرف جا رہا ہے اور میں اجازت چاہواں گا میرا درد مندو آل بیت دے نوکروں سنیا جے تیان دو دوستا میں واقعہ کربلاؤ اجازت چاہواں گا تھوڑے منٹ دا رہ گیا ہے اور میں بڑے محبت نہ بیان کرنا پیاویں دونوں شہزادے نہیں قافلے تو جلو گے نہیں درخت دی اور چرات گزاری ہے بی بی کون بی بی کون بی بی کون تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود تتیاں جانا میرے غازیاں شیر جواناں جدو امام دے دونوں بچے قافلے تو جدا ہوئے نہیں آندھی وے بچیوں کون نہ بولی کتے بنے زیاد دے سپائی ناون جدو دونا شہزادیاں بی بی گھر لے گی آندھی وے حسب نسب دسو وے پترو کون جے آندھے بی بی ساڈا حسب نسب بڑا اچائی اسی خاندان رسولاں بی بی گھر لے گی کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى آخر قرآن پڑھے آئی میری آل نہ پیار کرنا بھی جدو قافلہ چلے آئی گھر لے گی ہار سٹے آؤ میرے گھر چ شور کا دائی کہندے نے بچیاں نو ویکھے آؤ بلبلائے جان نہیں پڑا مرے آوے بچیاں نو کول سوائیں دائے بچے رات آندے ابو جی پھر چاچے گالا لا لئی دینے پتر میں تیرا باپ ہے تسی غور کیتی ہے جدو کوئی بچے یتیم ہوندے بھرا دے بچے یتیم ہون پہن دے ہون بزرگوں گل نہ لا لی دے پترو اسی تاڑے سر تے ابو جی کربلا دی اندھیری رات کی دساؤں اونو محمد ابراہیم عبداللہ محمد میرے امام مسلم دے بچے نے آندے نے ہائے ابو جی ہار سٹے آئے میرا شور کا دا گرچ دیا جلایا وے کے آؤ دونوں بچیاں دیا صورتائیں یہ تے سید لگ دینی حارس نے تھپڑ چکے آؤ بی بی آڑے آگی آندھی ارے سید ہیں کلمہ پکو سنا پارک دے اندر پائی مان اللہ صاحب حضرت صاحب میں ویکھے آئے کسے یتیم بچے نو کوئی تھپڑ مارے تے سات بگانا لڑائی لیندہ ہے خبردار انہوں نہ ماری یتیمی میں تیرے سرے لگ جاگا کیوں جی لیندے نہیں یتیم دا درد لوگ کی منڈان دے نہیں ادھر بی بی ہے آدھی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورکو قضمی کرنا رو ہاندی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورکو قضمی پر نہ گرا بس ارے بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاؤ تمام غمگین نظر آتی ہے آندھا ظالمہ کی کرے گا میں تیرے پرانو شہید کرنے لگائیں بڑا بولیا میرے ننے ویر نو میرے سامنے نہ ماری میں تو ننے ویر دا لاشانی ویکھے آ جانا ویر ویران دے دردی سندے ویر ویران دیاں باوا اوے باپ سران دے تاج محمدی ماواں ٹھنڈیاں چھاواں او ویرو پڑا نہ منڈے آجے پڑا بڑیاں باواں ہوندیاں نے آ ننیا ویرا ابو والا پیار دیواں وڈے پڑا پیو بن کے وکھا دیندے آ ننیا ویرا میں گل نہ لاواں ابو والا پیار دیواں جدو گل نہ لایا عزیزاں نے من عرض کرنا چاہ رہا میں مسلمانوں دونوں شہزادے شہید ہو گئے نہیں ادھر امام نے پوچھیا کیڑی جائے میدان کربلا وے 7 نو سید تے پانی باندے 8 نو سید تے پانی باندے 9 نو سید تے پانی باندے 10 محرم نو پانی باندے میں حدیث سے پڑھیا وے ایک بی بی کنویں دے کنارے ایک گلر پیاسا بلکدا ویکھیا وے اکھاں چ آنسو نہیں کپڑے دی لاج بنائی سنو سنو یہ ٹک ٹاک پہ بے پردہ ناچنے والی ہو بے پردہ ناچنے والی ہو سنیک پہ بے پردہ ویڈیو بنانے والی ہو اپنے آپ کو دیکھو اسلام کو دیکھو اس دور کی کنجری کو دیکھو اس دور
کی کنجری کو دیکھو کپڑے دی لاج بنائی اس دور دی کنجری دے سر پہ دوپٹہ ہے آج ٹک ٹاک تے ناچنے والی پھر کہتی ہے لڑکوں نے مجھ پہ حملہ کیا ہے یہ سنے سنے اس دور دی کنجری نے کپڑے دی لاج بنائی ہے جتی دا بوکا بنایا ہے کھوچو پانی کڈیا ہے کتے دے منہ نو لایا آسمان تو آواز آئی نی گناہ گارے فاشا ہو کے بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کے نہ کھاواں یہ جنتی دوزکی کے فتوے لگانے والوں تمہاری نظر میں تو ہر بندہ ہی دوزکی ہے بتلاؤ جنت میں کس کو لے کر جانا ہے ہر مسجد میں یہی جھگڑا ہے یہ دوزکی ہے یہ دوزکی ہے وہ بخشنے پہ آئے تو کنجری کتے دے بچے نو پانی پہ آیا میں گلر نو نا جی کھو وچوں پانی کڈے آئے کپڑے دی لاج بنائی ہے جتی دا بوکا بنایا وے کھو وچوں پانی کڈ کے کتے دے منہ لایا آسمان تو آواز آئی بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں اونا سوراں دا اونا خنزیراں دا ابن زیادیاں دا شمر پلیدیاں دا یزیدی لشکر دا کی نام رکھاں او کنجری ہو کے کتے دے بچے نو پانی پیا کے جنت کھٹ گئی اونا خنزیراں دا کی نام رکھاں جنال رسول پیاسی شہید کر دیتی تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ہاتھ کھڑے کر کے آن گوان ویکھنا ہی تاکہ آواز جاوے حسین نو مٹان والے مٹ گئے حسین کل بھی زندہ باد تھا حسین آج بھی زندہ باد ہے مل کے میں پکاروں زندہ باد تم پکارو زندہ باد شام پکارے زندہ باد بہر پکارے زندہ باد بہر پکارے زندہ باد قرآن پکارے زندہ باد حدیث پکارے زندہ باد نبی پکارے زندہ باد صدیق پکارے زندہ باد فروخ پکار زندہ باد عثمان پکار زندہ باد علی پکار زندہ باد زہرا پکار زندہ باد میں پکار زندہ باد تم پکار زندہ باد ہاتھ کھڑے کر کے نہ جی مل کے پیار سے حسین زندہ باد حسین زندہ باد نبی اپنی آواز سے تم نے نکالنا ہے یہ لفظ حسین آپ کی زبان سے میں نے سننا ہے یہاں چودھری کی بات کرتے ہو کہ یہ ایم پی اے ہمیں گلی بنا کر دے گا اینا چودھریاں دی چودھر کلیم شہید کلونی سنا پارک چ کٹے کوٹیاں ہو جانی حسین دی چودھر جنت چ بھی راج کرے گی مل کے ہاتھ کھڑے کر کے حسین زندہ باد حسین حسین زندہ باد تو کل بھی زندہ باد تھا علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا لفظ حسین سبھی نے مل کے کہنا ہے ویڑے وچ نانے نال کھیڑدا ابھی آواز نہیں مطلب دی آن گوان اسٹیج تے سارے کلوں سب دی آواز نکلے ویڑے وچ نانے نال کھیڑدا مل کے میرے نمازی حسین دا ذکر کرو جنہیں کربلا چ سجدہ خدا نو کیتا ہے ہاتھ کھڑے کر کے بولو حسین کا کیتا ہے سجدہ کس کو ہے جھکنا کس کے آگے ہے اونچی اونچی بولے کس کے آگے ہے اور حسین نے بتایا ہے کہ دشمن اپنا ہو پھر بھی قرآن نہیں چھوڑنا دشمن بگانا ہو پھر بھی قرآن نہیں چھوڑنا مل کے پیار سے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سہلک اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چ حسین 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 حسین دے دیوانے
छना पारक सज्जे खब्बे लेंदे चढ़दे छत्ता अगे लगी हुई लैने वेड़े विच नाने नाल खेड़दा ने हुसैन मेरी अखियां दी ठंड नाल चैन हुसैन मेरी अखियां दी उची हुसैन मेरी अखियां दी ठंड नाल मैं सब नूं कवांगा खुदा वास्ते 10 मुहर्रम तक आले मोहम्मद दा तज़किरा ना करो हर नमाज च करो नमाजी बन के हुसैन ना प्यार करो कुरान पढ़ के हुसैन ना प्यार करो जिन्ना करबला च कुरान पढ़िया मगर कुरान दी तिलावत ना छड्डी जिन्ना करबला च सजदा कीता खुदा अगे एदा मतलब है हुसैन दा रहबर कुरान हुसैन दा रहबर रहमान हुसैन दा आइडियल कुरान हुसैन दा आइडियल मुस्तफा और मैं जुमला कवांगा एवें ते नहीं जानदा जमाना हुसैन नू बड़ियां शान वाला नाम दा बड़े बड़े हसीन जाबाज यूसुफ किते होणगे रब्बे जुलजलाल पैदा वो अपनी कैम मिसाल कर गए जिदी होनी नहीं कोई मिसाल पैदा मदनी मावा भी होणगियां घर घर हुंदे रहणगे घर घर बाल पैदा मगर फातिमा जई होनी नहीं मां विच दुनिया हुसैन जय नहीं होने लाल पैदा बड़िया शान वाला ना जरा एक दफा एंड तक मेरी आवाज जा रही है तुसी मेरे तक आवाज पहुंचाओ सभी ने कहना है बड़िया शान वाला ना अभी नहीं अभी सभी की आवाज ये मैं पैगाम देना चाहता हूं जो ज्यादा हुसैन हुसैन करते हैं ना और हजूर का शान नहीं बयान करते ये पैगाम है मेरा नासिर मदनी का जाओ लिख लो हम हुसैन की इज्जत इस वजह से करते हैं कि हुसैन मुस्तफा का गुलाम है कोई ये मत समझे कि हम नबी की इज्जत हुसैन की वजह से करते हैं मैंने कुछ लोग देखे हैं खाली हुसैन का जिक्र करते हैं ना हजूर का करते हैं ना अल्लाह का करते हैं मैं आप सबको पैगाम दूंगा खुदा के लिए जिस हुसैन का जिक्र करते हो उस हुसैन के खुदा का भी जिक्र करो जिसको हुसैन सजदा करते थे और यही लफ्ज कहूंगा उस नबी का भी जिक्र करो ना जिस नबी ने हुसैन को कंधे पे लटाया था कंधे पे उठाया था लोरियां दी थी उस नबी का भी शान तो बयान करो ना अपने अंदर बैठाएं यूं तो सारे नबी मोहतरम हैं मेरे आका का मनसब जुदा है उनके रुतबे की हद क्या बयां मेरे आका का रुतबा जुदा है हमने अपने बड़ों से सुना है सब बड़ों से सुना है एक अल्लाह ही उनसे बड़ा है जिंदाबाद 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 अल्लाह उम्र में बरकत अल्लाह उम्र में बरकत क्या नाम है हाजी इकबाल साहब अल्लाह उम्र में बरकत फरमाए ये आपकी मानत है आपको मैं पैगाम दिया है जिसको भी इज्जत मिली है मुस्तफ़ा की वजह से ऊंची बोलो जिसको भी इज्जत मिली किसकी वजह से जो हजूर का नहीं वो हमारा नहीं हो सकता जो हुजूर का नहीं वो हुसैन का नहीं हो सकता इसलिए आज मैं बरमला पैगाम दे रहा हूँ छोटी नासी में कि अल्लाह के हबीब से प्यार डाल लो कमली वाले से मोहब्बत
یہ دوست بھائی مان اللہ صاحب نے جگہ لی ہے